پیار توں چڑ کے میرے بھرا تے ہتھ چکن جا رہیا سی، اوہ منگ اے میرے چھوٹے ویر دی۔ منگ اے؟ اوئے، اساں توڑنی اوہ منگ، اساں کھوہ لینا اس کڑی نوں۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی، اقبال حسن تے یوسف خان، انہاں تناں دی اک فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے چن سجنا۔ 1 مئی 1970 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم چن سجنا۔ اور اس فلم دے اندر سلطان راہی نے ولن دا کردار ادا کیتا ہے، اوہدا نام مجو ہوندا ہے۔ اور ینگ ٹو اولڈ، یعنی کہ پہلے جوان ہوندا ہے، اس توں بعد بڈھا ہو جاندا ہے۔ اور اس فلم دا اک گانا بڑا مشہور ہویا، مسعود رانا دی آواز وچ، نی ہرنی دے نیناں والیے۔ اپنے دور دا سپر ڈوپر ہٹ گانا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ ساڈے ویریاں دے گھر دا دھیان رکھنا ای۔ سلطان راہی نے مجو دا کردار ادا کیتا ہے اور مجو جیہڑا ہوندا ہے، اک پنڈ دا چودھری ہوندا ہے اور بڑا اکھڑ قسم دا انسان ہوندا ہے۔ اوہ پنڈ دی اک مٹیار ہوندی ہے رانو، اوہدے اتے نظر رکھدا ہے اور اوہدے نال شادی کرنا چاہندا ہے۔ یوسف خان۔ اوئے، پہلاں میں ونگے پنڈ دی مکا لواں۔ تسی کدھرے۔ یوسف خان نے اس فلم دے اندر اکبر دا کردار ادا کیتا ہے اور اکبر جیہڑا ہوندا ہے، اس فلم the hero ہوندا ہے۔ اور اکبر دا جیہڑا پیئر ہے، اوہ بلو دے نال بنایا گیا ہے۔ اقبال حسن۔ نہیں توں، مینوں تے انج لگدا ہے توں صرف پھپھی ہے۔ اقبال حسن نے اصغرے دا کردار ادا کیتا ہے اور اصغرا جیہڑا ہوندا ہے، اوہ اکبر، یوسف خان دا چھوٹا ویر ہوندا ہے۔ اور ایہدا جیہڑا پیئر ہے، اوہ شمن دے نال بنایا گیا ہے۔ رانی۔ چودھری، کہ پنجاب دی دھرتی تے اج تیکر کوئی سہریاں والا سر۔ رانی نے فلم دے اندر بلو دا کردار ادا کیتا اور بلو دا پیئر اکبر دے نال بنایا گیا ہے۔ عالیہ۔ ماں، تیرے صدقے جاواں ماں۔ عالیہ نے فلم دے اندر شمو دا کردار ادا کیتا ہے، جسدا پیئر اقبال حسن دے نال بنایا گیا ہے۔ نہیں اوئے اچھو، اینوں گھروں نہ کڈھ۔ جے ساڈے وڈیاں دی غلطی نال ایتھے رہ ہی گئی ہے، تے رہن ہی دے سو۔ ہن ساڈی کسے نیّر سلطانہ۔ جے ماں پتراں نوں قتل کران دا ہی ناں سمجھدے ہو۔ نیّر سلطانہ نے رانو دا کردار ادا کیتا ہے اور اوہ اصغر تے اکبر دی پھپھی ہوندی ہے۔ درپن۔ میں اڈیکاں گا، میں اڈیکاں گا۔ درپن نے ظفرے دا کردار ادا کیتا ہے، جیہڑا رانو دے نال پیار کردا ہے، اوہدے نال شادی کرنا چاہندا ہے۔ اسد بخاری۔ ایہہ گل میں ضرور پچھاں گا اپنے پیو کولوں۔ اوئے میں ظاہر۔ اسد بخاری نے فلم دے اندر دادو دا کردار ادا کیتا ہے۔ رضیہ۔ نال نہ لڑیں، میں ایہدے کولوں اپنے گھر۔ رضیہ نے وی اچھی کامیڈی کیتی ہے، دو چار سین ہن۔ علی اعجاز۔ ہن میں کلا ایہدے تے حملہ نہیں کراں گا، پوری بٹالین نال۔ علی اعجاز نے اک سابقہ فوجی دے سٹائل وچ ایکٹنگ کیتی ہے، فوجی ہوندا اور پنڈ دے اندر اوہ لیفٹ رائٹ کردا ہے۔ منور ظریف۔ ہالٹ، میں کتے چھاؤنی دے علاقے چ آ وڑی۔ رضیہ تے علی اعجاز نے بڑی اچھی کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ تایا برکت۔ نہیں منگی ہوئے گی، کجھ سانوں وی نشان کر لین دے۔ تایا برکت نے اس فلم دے اندر جیہڑی رانی ہوندی ہے بلو، اوہدے پیو دا کردار ادا کیتا ہے۔ فاضل بٹ۔ میں سنیا وے جدوں کوئی مصیبت آن پئے تے فاضل بٹ نے اس فلم دے اندر برکت دا کردار ادا کیتا ہے اور جیہڑا برکت ہوندا ہے اوہ رانو، نیّر سلطانہ دا ویر ہوندا ہے۔ ناصرہ۔ دشمناں نے میرا گھر وی ویکھ لیا ہے، میں وی تے اداس۔ ناصرہ نے اس فلم دے اندر وی کوئی خاص کم نہیں ہوندا، کوئی دو چار ہی سین ہن، اچھا کم کیتا ہے۔ اور اوہ سہیلی ہوندی ہے جیہڑی رانو ہوندی ہے، اوہ رانو دی سہیلی ہوندی ہے۔ امداد حسین۔ اوئے سدھن منڈیو، ایس جنت دی چھاں کولوں۔ امداد حسین دے اک ادھ چھوٹے موٹے دو اک سین ہن۔ اس فلم دے ہدایتکار ہن وحید ڈار۔ اس فلم تے سرمایہ کاری کیتی ہے ایس ایم علی نے۔ اس نوں لکھیا ہے حزین قادری نے، ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اس فلم دے شاعر ہن حزین قادری، گلوکار نور جہان، نسیم بیگم، مسعود رانا، کیمرہ مین نسیم حسین شاہ۔ اور جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ اس فلم دے اندر نیّر سلطانہ نے رانو دا کردار ادا کیتا ہے۔ ظفرا جیہڑا ہوندا ہے، اوہ درپن ہوندا ہے۔ اور ظفرا تے رانو آپس وچ اک دوجے نال پیار کردے نیں، پر جیہڑی بھابی ہوندی ہے رانو دی، اوہ فوت ہو جاندی ہے اور اوہدا بھرا ہوندا ہے فاضل بٹ۔ فاضل بٹ جیہڑا ہوندا ہے، اوہ رانو دا ویر ہوندا ہے، اوہدے دو بچے ہوندے نیں۔ جنہاں نوں پھپھی ماں بن کے پالنا چاہندی اے اور اوہدا ارادہ ہوندا اے کہ اوہ شادی نہیں کرے گی۔ پر جیہڑا ظفرا ہوندا اے، ظفرا کہندا کہ میں تیرے نال شادی ضرور کراں گا، اوہدے پچھے ہتھ دھو کے پے جاندا اے۔ اس فلم دے اندر جیہڑا سب توں زیادہ، سب توں شاندار کم سی، اوہ مجو دا سی۔ تے مجو اس فلم دا ولن ہوندا اے اور ایہہ کردار جیہڑا اے سلطان راہی نے ادا کیتا اے اور بڑا ہی اچھا کم کیتا اے سلطان راہی نے۔ تہانوں پتہ اے کہ سلطان راہی اس دور وچ آہستہ آہستہ ابھر کے سامنے آ رہیا سی اور بطور ولن سلطان راہی نے بڑی اچھی کارکردگی اور بڑا ہی اچھا کم کیتا اے۔ اوہ جیہڑا ہوندا اے مجو، اوہ رانو دے نال پیار کردا اے، اوہدے نال شادی کرنا چاہندا اے اور چیلنج کردا اے کہ میرے علاوہ رانو کسے دے نال شادی نہیں کر سکدی اور اوہدی جیہڑی جنج آئے گی، اوہدی برات جیہڑی آئے گی، میں اوہدے گھر لے کے جاواں گا، اور چیلنج کردا اے۔